نعرہ تکبیر ہاتھ چاہتے نعرہ تکبیر دو میں ہاتھ چاہتے نعرہ رسالت نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری علماء اہل سنت مسلک حق اہل سنت نحمدہ ونصلی ونسلم علی سیدنا ومولانا ومأوانا وملجانا محمد وعلى آلہ واصحابہ واولادہ وازواجہ واہل بیتہ اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم انا اعطیناک الکوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر آمنت باللہ صدق اللہ العظیم۔ نہایت ہی واجب الاحترام معزز محتشم مہمانان گرامی علماء ذی قدر مشائخ اعظام سادات کرام اور اج دی اس ببرکت سالانہ محفل میلاد النبی صلی اللہ علیہ وسلم دے اندر بان والے نبی سی دے اور نبی دی آل دے پاک بازو غلامو، اللہ رب العزت دی ذات اقدستہ بے حساب فضل اور احسان ہے کہ جس رب کریم نے چند لمحے اپنے پیارے حبیب اور اپنے پیارے حبیب دی آل دا ذکر سون دا اللہ نے موقع عطا کیتے۔ دعا ہے کہ اللہ رب العزت جنہ میزبانہ نے ساکو اس مادیت پرستی دے دور دے اندر افراتفری دے دور دے اندر چند لمحے اجڑے دلوں کو آباد کرن دا موقع فراہم کیتے۔ محترم پیرزادہ میاں محمد اظہر ہاشمی صاحب اور آپ دی پوری ٹیم اور پورے آپ دے صاحبزادگان اور جملہ جتنا بھی میلاد کمیٹی بڑی ہوئی ہے، دعا کرو کہ اللہ پاک انہاں میزبانہ کو اپنے کرم دی، اپنے فضل دی، اپنے رحمتہ دی خیرات عطا فرماوے۔ میں مشکور ہاں پیر طریقت رہبر شریعت پیرزادہ پیر میاں مقبول احمد صاحب ہاشمی دامت برکاتہم العالیہ دا اور آپ دے خاندان دی نوکری واسطے بالخصوص مخدوم جہانیہ مخدوم عبداللہ نوری حضوری رحمت اللہ تعالی علیہ آپ دے دردی اور آپ دی حاضری دینے دی خاطر میں حاضر تھی ہاں۔ کوئی لمبا چوڑا خطاب نہیں کرنا کیونکہ میں تاری پوزیشن اور نعت خان دی پوزیشن دے دا بیٹھا ہوں کہ عوام بھی بالکل اینڈے تے نال نعت خان بھی اپنے ہی دے چند لمحین حضور دی آل دا ذکر کرنے میں تو ذوق کو نہیں سمجھدا کیونکہ میں پہلی باری حاضری تھی ہے۔ تسا میرے ذوق کو نہیں جان دے، میں بھی تورے ذوق کو نہیں جاندا، میرے کو نہیں پتا کہ تورا ذوق کیا ہے، لیکن جس آل دا میں ذکر کرنا چاہنا اللہ دی عزت دی قسم جس اس درد دے فرشتے بھی حیا کریں دیں۔ میری اماں میرے جمن تو بعد ایک مہینہ نماز نہیں پڑھ سکی، تاری اماں بھی تارے پیدا تھیون تو بعد 40 دی نماز کوئی میری اماں پورا مہینہ نماز بھی نہیں پڑھ سکی، لیکن حسین دی اماں ہوئے جن دی پوری زندگی دی نماز اج تک قضا نہیں تھی۔ ولد الحسن بعد صلاۃ الظہر صلت العصر اداء، امام حسن ظہر دو بعد پیدا تھے اور سیدہ کائنات نے عصر دی نماز ادا کی تھی۔ کہیں روزہ نہیں قضا تھیا وجو طاہرکم تطہیرا، جنہ دی طہارت دی قسماں اللہ پاک قرآن مجید کھاوے۔ میں جو تعریف عرض کرے سا نا ایک کما حق کو ہونا دی کوئی تعریف نہیں، یہ میری اپنی نوکری دا انداز ہے۔ جنہی تعریف قرآن کرے ان دی تعریف بندہ نہیں کر سکتا کمال۔ اس واسطے میری تقریر تو پہلے میری گفتگو تو پہلے ایک جملہ سماعت کر گنو کہ میری گفتگو جتنی بھی ہے نا کوئی قبول کرے تے بھاویں نہ کرے، میں کو 1% ہی اعتراض کہنا ہو سکتا۔ میں وہ مولوی نہیں کہ ٹنکے دی چوڑ دے یا گن پوائنٹ دے تو کو آکھاں کہ میرا عقیدہ من گنو، میں کو ان دی ضرورت نہیں۔ سارے بھی میری تقریر دا انکار کر دے میں کو 1% بھی انکار کہنا، میں کو 1% بھی اعتراض کہنا۔
لیکن جڑا عقیدہ میں تورے سامنے رکھنا چاہتا میرا اپنا عقیدہ ہے، میں کو پڑھے، میں کو پڑھائے، میں قرآن پڑھے، حدیث پڑھے، مطالعہ کیتے، میرے عقیدے دی بھی میں امید رکھے نا تورے کنوں کہ تساں اعتراض کیا نہ کرے۔ جب میں کو اعتراض کہنی تو کو بھی اعتراض نہیں ہونا چاہیے نا۔ سورہ کوثر دی میں تلاوت کی ہے، قرآن پاک دی 114 سورتاں دے وچوں سب تو چھوٹی سورت ہے، سب تو چھوٹی سورہ کوثر جی کو آدھے۔ سورہ کوثر قرآن پاک دے وچوں انہاں سورتاں دے وچوں 10ویں سورت ہے جنہاں دا اختتام رے دے پیا تھی۔ قرآن پاک دے اندر 10 سورتاں ہیں جنہاں دا اختتام را دے تھی دے، اِنَّا أَعْطَيْنَاكَ الْكَوْثَرَ فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ إِنَّ شَانِئَكَ هُوَ الْأَبْتَرُ۔ 10 سورتاں ہیں قرآن پاک دے اندر جنہاں دا اختتام کیتا تھی سی را دے تھی دے۔ اے بڑے علمی اور تحقیقی گالی کرنا چاہنا، اور انہاں دے وچوں سورت کتنی ہے سی 10ویں سورت ہے، اور اس سورت دے 3 آیات ہیں، ہر آیت دے اختتام را دے تھی دے، اور ہر آیت دے حروف بھی دا ہیں۔ اِنَّا أَعْطَيْنَاكَ الْكَوْثَرَ دے حروف بھی دا، فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ این دے حروف بھی، اِنَّ شَانِئَكَ هُوَ الْأَبْتَرُ این دے حروف بھی دا۔ الف با تا سا یہ حروف تہجی ہیں نا، جی میں 10واں نمبر آسی نا اتھا کے را کھڑا ہو سی۔ حروف تہجی دی اندر را دا بھی 10واں نمبر ہے، حروف تہجی دی اندر را دا بھی 10واں نمبر ہے۔ کتنے صورتیں ہیں جن را دے ختم پیا تھی دا؟ اس صورت دا نمبر کتنا ہے؟ ہر آیت دے حروف کتنے ہیں دا؟ اور میرے نال چل سو کہ اس صورت دا دا محرم نال تعلق کیا بڑھتے؟ سنا ہو سے اس آیت دی تفسیر میں نہیں آتا کہ تسا پہلے کہنا سنا ہو سی، حضور دی عظمت، حضور دی عرفات، حضور دا مقام، حضور دا حوض کوثر سارا سنا ہو سی، میں انکار نہیں کرنا چاہتا، لیکن میں دکھاونا یہ چاہتا کہ اس آیت دا اس سورت دا دا محرم نال کتنا بڑا رب۔ اِنَّا أَعْطَيْنَاكَ الْكَوْثَرَ، بے شک ہم نے آپ کو کوثر عطا فرمایا۔ اللہ اپنے حبیب کو خطاب کر کے فرمے دے کہ حبیب ہم نے آپ کو، میرے نال بولے سو تھوڑا تھوڑا، کوثر عطا کیا، ہم نے آپ کو کوثر عطا کیا۔ اس آیت دا شان نزول سماعت کر گئی۔ اس آیت دا جڑا شان نزول ہے نا وہ ہے کہ آقا علیہ السلام دے آخری بیٹے حضرت ابراہیم رضی اللہ تعالیٰ عنہ دا وصال تھے، آخری بیٹے حضور دا، آخری بیٹے دا وصال تے خود اندازہ کرو جی انہیں حضور دے آخری بیٹے دا وصال دیا ہو سی، قلب مصطفیٰ کو تکلیف کتنی تھی ہو سی۔ ابے دے جنازے کو کندھا دیونا کوئی مشکل نہیں، ہر بندہ دے دے اور ریندا آن دے اور ریندا راسی۔ ریت ایک روایت ہے ابے دے جنازے کو کندھا دیونا بہت آسان ہے، بابا بیٹے دے جنازے کو کندھا دیونا بہت مشکل ہے۔ حضور دا آخری صاحبزادہ فوت تھی گئے حضرت ابراہیم رضی اللہ تعالیٰ عنہ۔ میں نہ پیتولے الفاظ بعض اوقات اساں دیں علیہ السلام، حضرت امام علی علیہ السلام، حضرت علی علیہ السلام، لوگوں کو اعتراض تھی ویدی ایسی علیہ السلام تا نبیان الخاص ہے، بابا علیہ السلام نبیان الخاص نہیں بلکہ اساں نماز پڑھتے ہیں السلام علینا، کہ مولا سارے اوتے بھی سلام ہو، اساں اپنے اوتے پڑھ سکتے ہیں، مولا کائنات کے نہیں پڑھ سکتے۔ دوستو حضور دا آخری بیٹا فوت تھے، حضور دے قلب انور دے دکھ ہے، بیٹا آخری ہے فوت تھی گئے، آقا علیہ السلام غمگین ہن، اتنے دے اندر کافرہ نے حضور دے بیٹے دے وصال دے خوشیاں مناون شروع کر دی، کافرہ نے جشن منائے حضور دے بیٹے دے وصال کہ بیٹا ہے آخری ختم تھی گئے، فوت تھی گئے، لہٰذا اے نسل بھی معاذ اللہ ختم تھی ویسی، اے سلسلہ ختم تھی گیا، مقتوع نسل تھی گئے معاذ اللہ، حضور دی نسل ادنا کہنا چل سی، جب نسل کہنا چل سی دین ہی کہنا چل سی، انہوں نے دین اور نسل دے ختم تھی من دے جشن منائے۔ اللہ پاک نے اپنے حبیب کو فرمایا حبیب انہاں دے تانیاں دا غم نہ کرو، اساں تو کو کوثر عطا پہ فرمے نے، اپنے حبیب کو تسلی واسطے کافران دے اس ممکنہ حملے دا جڑا غم ہے قلب مصطفیٰ دے، اس اٹیک دا جڑا حملہ ہے غم ہے قلب مصطفیٰ دے، اللہ نے اپنے حبیب کو تسلی واسطے فرمائے محبوب تسا انہاں کافران دے تانیاں دے توجہ نہ کرو، ساری عطا دے توجہ کرو، ساری سخا دے توجہ کرو، اِنَّا أَعْطَيْنَاكَ الْكَوْثَرَ، حبیب اساں تو کو کوثر عطا فرمائے۔
माशाल्लाह। तमाम मुअज़्ज़िज़ मेहमानान गिरामी काबिल कदर इन सारे वास्ते सारे माशाल्लाह से किबला पीर जी उत्ते तशरीफ लाए आओ सी इसी वल बह वंजो हुन पीरां दे पीर दा मैं जिक्र करना पिया बस जिथू के मिलदी है ना मैं हूं दा जिक्र करना चाहता मेरी गल तवज्जो नाल सुनदे बैठे वे ना यही दा शान नज़ूल हुजूर दे बेटे दे वफात दे उते काफरां ने खुशियां मनाएन अल्लाह ने फरमाया हबीब इन्हां दे खुशियां दे गम को ना देखो जेड़ा ये खुशियां खड़े मरे दिन तक गम में हबीब तुसा मेरी अता को देखो इन्ना आतैना कल कौसर हबीब तो को असा कौसर अता कर ए इंदा शान नज़ूल जेड़ा आम बयान कीता में दे लेकिन जेड़ा इंदा पूरा शान नज़ूल है मैं तुम्हारे सामने रखना चाहता हुजूर दे गोद दे अंदर दो शहजादे खेड़दे बैठन एक हुजूर दा रिश्ते दे अंदर बेटा है हजरत इब्राहिम और एक आप दा रिश्ते दे अंदर नवासा है हजरत इमाम हुसैन हुजूर दी गोद च दूए शहजादे बैठे खेड़ देन अचानक हुजूर दे चश्मान मुबारक चों आंसू निकलन सहाबा ने सवाल कीते हुजूर अचानक आप दे अखां चों आंसू हुजूर ने फरमाया जिब्रील ने आके मेरे को मेरे रब दा पैगाम दिते फरमाया कि हबीब मेरा पैगाम मेरा हुक्म है कि सारी मंशा और मर्जी ये है कि जेड़े दो शहजादे तुहाडी गोद च बैठे खेड़ देन ना असा चाहने हैं कि एक तुसा अपने कोल रख गिनो एक शहजादा साकू दे एक शहजादा खुद रखो एक कौन हन इमाम आली मुकाम और हजरत सैयदना इब्राहिम हुजूर दा बेटा हुजूर दा नवासा दो शहजादे एक अपने कोल रखो एक साकू दो ते हुजूर ने अल्लाह ने फरमाया कि महबूब एक तुसा रखे सो ए मर्जी तुम्हारी है नारे तकबीर नारे रिसालत सारे खड़े हो तो पीर जी दस्त सारे खड़े तकबीर हजरत नारे रिसालत नारे खिलाफत नारे हैदरी अस्ताना आलिया मेहराबा शरीफ अस्ताना आलिया जुब्बा रसूल अकरम शेख वैन शरीफ इस महफिल की मसनद सदारत पीर तरीकत अराबर शरीयत महबूब मशाइख सरमाया अहले सुन्नत फखरे अहले सुन्नत हजूर किबला पीर अलहाज मकबूल अहमद हाशमी शाह साहब आप तशरीफ लाए आप दिल दियां गहराइयां नाल खुश आमदीद आखते हैं माशाल्लाह आप दे सामने जिन्हां दा इंतज़ार हा और जिन्हां दे हुक्म दे मुताबिक मेरी हाज़री भी है पीर तरीक़त रहबर शरीयत यादगार असलाफ मंबा जूद सखा मंबा इल्म इरफान पीरज़ादा पीर मियाँ वकूल अहमद हाशमी दामद बरकातुहुम अल-आलिया तशरीफ़ फरमाए आप दीदार भी करो और पीरां दे पीर दा जिक्र भी इजाज़त बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम अजीज़ान मोहतरम अर्ज़ प्या कर कि हुजूर दी गोद दे अंदर दो शहजादे इमाम अली मुकाम और हजरत इब्राहिम आप दा बेटा और आप दा नवासा अल्लाह ने फरमाया हबीब दो शहजादे जड़े ना सारी मर्जी ये है कि एक रख गिनो एक वापस दे दो साकू दे दो लेकिन असा क्योंकि तुसा साडे हबीब है महबूबियत दे मकाम दे फैज़ है असा ए इख्तियार तुआकू अता पे फरमाने हैं जेड़ा मर्जी है अपने को रखो जेड़ा मर्जी है साकू अता असा आज तक कहीं नबी को नहीं मैं पूछा कह नहीं कि जेड़ा मर्जी है वे साकिर हो लेकिन क्यों तुसा हबीब है वे सारे तुसा सारे महबूब है वे दो हैं शहजादे हैं जो मर्जी तुम्हारी है एक तुसा रखो एक साकू रहो सहाबा ने अर्ज कीता हुजूर क्या फैसला फरमाए हुजूर ने फरमाया फैसला सही कीते असा इब्राहिम दे देऊं हुसैन रख इब्राहिम दे देऊं सही बेटा है फरमाया बेटा है ना मैं बाप हाँ मैं रोसा मेरे दिल को तकलीफ थी सी अगर मैं हुसैन दीता मैं भी रोसा मेरी ज़हरा भी रोसा मुस्तफ़ा अपना रोमना था बर्दाश्त कर सकते लेकिन ज़हरा दा रोमना मुस्तफ़ा को बर्दाश्त त्रै दी तो बाद
حدیث پاک ہے جاندے تریڈی بخار ہے تیز بخار حضرت ابراہیم رضی اللہ تعالیٰ عنہ خود کن بعد حضرت ابراہیم دا وصال تھے جیولے حضرت ابراہیم دا وصال تھے کفرہ نے خوشا منائن کہ مقتول نسل تھی گئے معاذ اللہ نسل ختم تھی گئی نہ اے نسل چلسی نہ دین چلسی حضور دے وصال تک دین ہے جیولے حضور دا وصال تھی سی دین بھی ختم تھی ویسی معاذ اللہ ایک کافران دے تانے ہن کافران دے خوشا ہن اللہ نے اپنے حبیب کو تسلی واسطے فرمائے محبوب انہ دے تانے دے غم دی طرف توجہ نہ کرو ساری عطا دی طرف توجہ کرو انا آتینا کل کوثر استا کو کوثر عطا فرما اندہ شان نزولہ لیکن میں حضرت آپ کو اجازت کہن کے میں کوثر دا معنی کرنا چاہتا کہ کوثر آدھے کی مفسرین دے معنی ڈر سارے معنی ہیں مفسرین نے کوثر دا معنی حوض کوثر بھی کیتے کہ اللہ پاک نے فرمایا حبیب استا کو انہ دے تانے دا غم نہ کرو استا کو حوض کوثر عطا فرما کہیں مفسر نے معنی کیتے محبوب اسا تکو نہر کوثر عطا کیتے نہر کوثر جنتی جنہ نا نہرے فرمایا حبیب انہ دے تانیاں دا غم نہ کرو اسا تکو نہر کوثر عطا کیتے کہیں مفسر نے آکے فرمایا نہیں کوثر دا معنی ہے پوری جنت اللہ نے فرمایا حبیب انہ دے تانیاں دا غم نہ کرو اسا تکو پوری جنت عطا فرما پوری جنت عطا فرما میں کہیں معنی دا منکر نہیں انکار نہیں کرے دا لیکن میں حقیقت تارے سامنے رکھنا چاہتا بھئی ہکو بیٹا ہوئے کہیں دا اللہ نہ کرے فوت تھی ونجے اس بندے دے مربے بھی ہوئے انڈسٹریز بھی ہوئے بینک بیلنس بھی ہوئے ٹرانسپورٹ بھی ہوئے ملہ بھی ہوئے سب کچھ ہوئے بیٹا فوت تھی ونجے اور سارے دوست کٹھے تھی کہ آکھن یار تو غم نہ کر تیرے ملہ بھی ہیں بیٹا ہکو آئی جرا چلا گئے اور لوگ تسلی دیون واسطے آونجن کہ تو غم نہ کر یار تیرے مربے ہیں تیرے ماڑیا ہیں تیرے بینگ ملہ ہیں تیری ٹرانسپورٹ ہے تیرے انڈسٹریز ہے بینک بیلنس ہے ایمان اللہ سو اور سارے تسلیاں قبول کر گئی سی کیا انڈسٹریز بیٹے دا مقابلہ کر سکتے ہیں آقا علیہ السلام دا آخری بیٹا اکلوتا بیٹا آخری بیٹا بہت ٹھیک ہے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دا آخری بیٹا فوت ہے کافرہ نے تانے دیتے ہیں کہ معاذ اللہ مقتول نسل تھی گئی نسل ختم تھی گئی مصطفیٰ دے قلب انور دے ایک بیٹے دی جدائی دا غم اور کافرہ دے تانے دا غم اور اللہ پاک نے اپنے حبیب کو احسان جتلا کر انا بے شک ہم نے عطا فرمایا اللہ جی تھا احسان جنوانا چاہوے نا اتھا وال اللہ میں نہیں عطا اپنے آپ کو اللہ فرمائے دے ہم نے عطا کیا انا آتینا حبیب ہم نے آپ کو کوثر دیا میں تارے کو پوچھ دا کہ ایڈو حضور دا آخری بیٹا فوت تھے گئے اور اللہ فرماوے محبوب تسا غم نہ کرو اساں تا کو جنت لے رہی تھی جنت کیا ہے اللہ تعالیٰ سارے کو مدینے گھنے میں حضور فرمائے دن ما بین بیتی و ممبری روضۃ من ریاض الجنہ فرمایا لوگوں میرے گھر اور ممبر دے درمیان جڑی جگہ ہے کیا ہے بولو تو صحیح جنت ہے اللہ پاک نے فرمایا لوگوں جتا یار قدم رکھے اساں کو جنت بڑا چھڑے نے جنت مصطفیٰ دے قدمہ دی خاک دا نہ ہے جنت مصطفیٰ دے قدمہ دی دھول دا نہ ہے اللہ پاک نے فرمایا حبیب میں جنت خالق کہاں جنت دا مالک تو ہے حبیب میں جنت بڑی حسین بڑھائی ہے بڑی جنت دی آراستہ کی تھے اور جنت کو بڑھا کے اندہ سدرت المنتہا اندہا جنت الماوا سدرت المنتہا دے قریب رکھ رہی تھی فرمایا ہون تے کو مالک بڑھا رہی سے سدرت رکھ تیری مرضی ماں دے قدمہ تلے رکھ جنتی تعریف پیا کرے دا ماں دے قدمہ اگلا جملہ سنو ماں دے قدمہ تلے رکھ تیری مرضی فرید پاک پتن والے قدمہ دے تلے رکھ دیکھو مولوی صاحب آگے ہیں سی جنت سدرت المنتہا دے اے پاک پتن کی تو آگئی ہے میں کہ یہ تا جنت سدرت المنتہا دے ماں دے قدمہ تلے کی تو آگئی جنت مصطفیٰ دی قدمہ دی دھول دانا ہے قرآن فرمیندے نا والے من خاف مقام ربہ ہی بولو میرے نال جنتان فرمایا جو اللہ دے خوف کروں ڈر ونجے گناہ چھوڑ دے وے بدکاریاں چھوڑ دے وے توبہ کر ونجے فرمایا ایسا دو جنتاں دا وعدہ کرے عام گناہگار جڑا اللہ دے خوف کروں توبہ چا کرے اللہ فرمیندے کتنے جنتاں دے سوں دو جنتاں دے سوں حضور دا بیٹا فوت تھے آخری بیٹا آئی کافر تانے کھڑے مرے دن میرے وال توجہ کرائے کافر تانے کھڑے مرے دن حضور دے قلب انور دے بیٹے دا غم میں کافران دے تانے دا غم میں کافران دے جشن دا غم میں آخری بیٹے دا غم میں اور اللہ فرماوے کہ حبیب اسا تکو جنت لے رہی ہے عام گناہگار کو دو جنتاں مصطفیٰ کو ایک جنت سمجھ آئیے
کوثر دا معنی میں تمہارے سامنے کرنا چاہتا ہوں. کوثر دا معنی جنت دا کوئی انکار نہیں کر سکتا، لیکن حضور آپ دے قدمہ دے ہاتھ رکھ دے، آپ دے خاندان دی خیرات منگ کے اللہ دی عزت دی قسم معنی کوثر دا ایسا کرنا پوسی کہ ایسا معنی ہوئے کہ انہوں کوثر دا نہ آوے مصطفیٰ دا دل باغ بہار تھی بنے. کوثر دا نہ آوے مصطفیٰ دے قلب اطہر دے جو غم ہے، جو آقا علیہ السلام دے انہاں دے اٹیک دا حملہ ہے، بوجھ ہے، ممکنہ حملے دا جو دکھ ہے آقا علیہ السلام دے قلب انور دے، او غم سارے ختم تھی وجن. معنی کیا کرنا پوسی؟ مقصودی اور مرادی معنی میں اگلے مرحلے دے اندر حضور آپ دی اجازت نال قدم رکھنا چاہتا. میں کوثر دا معنی کرنا چاہتا. حضور دے قلب انور دے غم کیڑی چیز دا؟ انہاں دے تانے دا نا کہ معاذ اللہ نسل ختم تھی گئی، ان نسل کہنا چل سی. اللہ نے فرمایا حبیب اے تانے کھڑے مرے دن نا کہ نسل کہنا چل سی انا آتینا کل کوثر. حبیب ایسے نسل چلے سوں ایویں تک کائنات تے قیامت تک کہیں دی چلی کہنا ہو. حبیب آپ غم نہ کرو، انا آتینا کل کوثر. حبیب ایسی نسل چلے سوں قیامت تک کہیں دی نسل چلی کہنا ہو سی. باری تعالیٰ میری طرف توجہ کرو سی، فرما باری تعالیٰ کہ نسل کیویں چل سی؟ نسل واسطے تا بیٹا ہوں دے نا، نسل واسطے تا بیٹا ہوں دے، بیٹے نال نسل چل دیئے. آخری بیٹا ہا، بیٹا دفعات تھی گیا، نسل کی میں چلے سے. فرمایا حبیب وعدہ تھی گیا چلے سوں، باری تعالیٰ بیٹا دفعات تھی گئے. فرمایا محبوب اگر بیٹے نال نسل بنا دی بھی چلے تو آنی بھی چلے والمحبوب فرق دا. حبیب سارا قانون قیامت تک نے بیٹے نال نسل چل سی. آدم دی چلیے نسل بیٹے نال، نوح دی چلیے نسل بولو میرے نال، ابراہیم دی چلیے نسل بیٹے نال، کلیم دی چلیے نسل بیٹے نال، عیسیٰ روح اللہ دی تمام تر جتنے بھی انبیاء دے نسلہ چلن. فرمایا انہاں دی نسل بیٹے نال چلیے اور صبح قیامت تک چلتی راسی. حبیب اگر انہاں دے بھی بیٹے نال نسل چلے تو آدھے بھی بیٹے نال چلے والکلیم تے حبیب جو فرق دا نہ رہا نا. انا آتینا کل کوثر. میں کوثر دا معنی کرنا چاہتا. فرمایا حبیب انہاں دی نسل چلیے بیٹے نال اور تاری نسل چلے سو بیٹی نال. انا آتینا کل کوثر. حبیب انہاں دے تانے دا غم نہ کرو، اسد کو کوثر دی شکل اج فاطمہ تو زہرا عطا فرما. نعرہ تکبیر، ایک باری ہاتھ چاہو چا نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ غوثیہ، استانہ علیہ جبہ رسول اکرم شیخ وین شریف. فرمایا حبیب ایسا تھا کو فاطمہ تو زہرا کوثر دی شکل جتا فرما جوڑیے. مرادی اور مقصودی معنی بھی ہو بڑھ دے. کافران دے تانے کو دیکھو، مصطفیٰ دے غم کو دیکھو، قرآن دے آیت شان نزول کو دیکھو، یہ معنی کرنا پوسی. فرمایا حبیب تسا غم نہ کرو، اسا تاری نسل بیٹی جو چلے سوں، اسا تاری نسل. اور اتھا کہ تھوڑا جا توجہ کرائے، میں کھلے دل دا میں کو کئی مسئلہ کنل کوئی اختلاف کرنی ہو، لیکن ایک دکھ ہے وہ تمہارے سامنے رکھ. دکھ ہے، میں پہلے عرض کی تھے میری پوری تقریر دا کوئی انکار کر رہے میں کو 1% اعتراض کرنا تھی، لیکن جڑا میرا عقیدہ ہے نا تو آپ کو بھی کوئی اعتراض نہ ہی ہونا چاہیے نا. پسند آوے تا گن ہی نہ ہے، نہ پسند آوے تا تو سمی رات گزرے دے پہ ویسے کاندے تو سمی پہ وے کاندے ایسا بھی پہ ہے. لیکن قیامت علی نہیں ویسوں اتھاں سارے حسن حضور دے، اصحاب بھی ہو سی تھے آل بھی ہو. حضور دے بیٹیاں کتنے آن بولو تو صحیح، میں بلوامنا چاہنا. حضور دے بیٹیاں کتنے آن؟ چار بیٹے آن حضور دے. حضرت زینب، حضرت رقیہ، حضرت ام کلثوم، حضرت سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہ. حضور دے 4 بیٹے آن، لیکن حضور دی نسل واسطے اللہ نے ہکا کلا حضرت فاطمہ الزہرا دا انتخاب. بیٹے حضور دے کتنے آن؟ 4. حضرت زینب دی اولاد جو حضور دی نسل نہیں چلی، حضرت رقیہ دی اولاد جو حضور دی نسل نہیں چلی، حضرت سیدہ ام کلثوم دی نسل جو حضور دی نسل نہیں چلی. نسل کی تو چلی ہے سیدہ فاطمہ الزہرا. حضور دے بیٹیاں ساریاں حضور دے منظور نظر بھی ہیں، مصطفیٰ دے دل دی ٹھنڈک بھی ہیں، اکھاں دا چین بھی ہیں. اسا 4 آلے ہیں، ٹھیک ہے نا جی، ہر جاتے 4. حضور دے بیٹیاں کتنے؟ 4.
اور بلکہ اللہ دی عزت دی قسم میں اتا نور نہ منو سی نسلہ ختم تھی گئے، نور نہ مننا نے لوگاں نے نسلہ ختم کر دیتے ہیں. میں جو لے دیتا نا کہ ذوالنورین ایک صحابی دا لقب ہے. کس صحابی دا لقب ہے ذرا نہ رساو چا خیر پورا. حضرت عثمان غنی ذوالنورین. کیوں ذوالنورین سرے دن جرا نور نہیں بنے تھا نا مصطفیٰ دے نور کو ذرا ہوندے کو پوچھ حضرت عثمان غنی دا لقب کیا ہے؟ ذوالنورین ہو کے زی حضور دے دو بیٹیاں حضرت عثمان دے نکاح چاہے. میں تو کو پوچھ دا جن دے دو بیٹا نے ون کے عثمان کو دو نورا نہ بڑھا رہی تھے خود مصطفیٰ دے نور دا. کیا بات ہے. بلکہ سادہ عقیدہ تا ہی ہے مخدوم جہانیہ مخدوم عبداللہ نوری حضوری دا عقیدہ سناونا چاہتا. اللہ دی عزت دی قسم امام الواصلین دا عقیدہ سناونا چاہتا اور حضور پیا مقبول احمد ہاشمی دا عقیدہ سناونا چاہتا. ساری پشتے کوئی دہشت گرد نہیں، محمد قدار بار میں بیٹھ کے ساری تربیت کی دیئے. تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا، تو عین نور تیرا سب گھرانہ نور. حضور دے دو بیٹا نے ون کے دو نور اللہ بڑھ دیتے. میں 2018 حضور جی عمرے دے گیا نا تے گارے ہیرا دے تلے کھڑام ایک رتے رومال اللہ آگے. رتے رومال اللہ جانتے ہیں، رتے رومال اللہ لوگ کہندے ہی نہ کعبہ کعبے والے پاسے منہ کرو ایڈے حضور والے پاسے منہ کرے سو حرام کم کرے سو. یعنی او رتے رومال اللہ جا کڑا ایمان دے کو پجا ہے سی اے لوگ اے سیڑھیاں دے چڑھ دے پن اوتے کدے ویندے پن آکھے سی جبل نور دے پے ویندے. جبل میں تو آپ کو سمجھاونا چاہتا سیدھے سادھے جرے بیٹھے نا جرے چپ کر کے بیٹھے جبل نور دے. میں کہا سی جبل سرے دن پہاڑ کو نور سرے دن روشنی کو چمکن والا پہاڑ روشنی والا پہاڑ. کیا یہ پہاڑ چمک دے روشنی دے دے بل دے زیادہ دے روشنی دے دے نور آکھونے آدھے سی کہنا یہ تا کالا پہاڑ ہے. میں کہی کو جبل نور کیوں آدھے آدھے سی دے ویچے غار کڑیے غار اچ حضور تشریف فرمان جبریل کچھ آیاتا قرآن دا گھندے نازل دیا. میں کہتے رومال لیتا ہے میں کو نور دا مسئلہ ہی تھا حال کر دیتے. جس غار دے اندر حضور جلوہ کر رامن ایسی جبریل چند آیاتا اقرا بسم ربک الذی خلق 5 آیاتا اترین غار ہیرا دے اندر بس پوری صورت بھی نہیں اتری 5 آیاتا جس غار اترین بھی مصطفیٰ دے تے اللہ پاک کو پہاڑ کو نور والا بنا رہے ہوئے. ایمان نہ دسو جس قلب مصطفیٰ دے 114 صورتہ اترین اس مصطفیٰ دے نور دا عالم. کیا بات ہے. سبحان اللہ سبحان اللہ. میں عرض کرنا چاہتا ہوں حضور دی نسل کتوں چلیے بولو تو صحیح. سیدہ فاطمہ ہن سوال یہ پیدا تھی کہ باری تعالیٰ نسل چل دیئے بیٹے نال تے حکم دیتے بیٹی نال چل سی ٹھیک ہے من کی دا مولا سوال یہ ہے کہ بیٹی ہے بیٹی دا رشتہ چاہیدہ ہے بیٹی واسطے رشتہ چاہیدہ ہے شوہر چاہیدہ ہے تے شوہر واسطے کف چاہیدہ ہے برابری چاہیدی ہے. یہ نا شریعت آدھی ہے جو رشتہ کرو نا دی بینڈ دا تو ساں کف تے برابری دیکھو کہ اچھا جھکا خاندان نہ ہوئے برابر ہوئے نہ ہوئے برابر ہو سن تا شریعت آدھی ہے کہ رشتہ قبول ہے. اگر برابر نہیں شریعت اس رشتے کو قبول نہیں کرے کہ خاندان دو ہیں برابر ہوئے. شریعت آدھی ہے مناسب رشتہ ہے. شریعت آدھی ہے اگر کوئی فرق ہوئے نا فرق تھوڑا بہتا فرق بھی ہے والفلق مرد جو ہونا چاہیے کہ مرد تھوڑا جیاں بچی کنو اچھا ہونا چاہیے بچی کنو مرد اچھا ہونا چاہیے دلہن کنو دلہا اچھی شان والا ہونا چاہیے. باری تعالیٰ جنہیں کف کو دے دیئے تھے کف تا بڑھتا ہی نہیں کیونکہ بیٹی خاتم النبی جیت دی کف بڑھ دے بیٹی خاتم النبی جین دی. کوئی خاتم النبی جین دا کہنا آتے جے اے کہنا کینے کف بڑھ سی فرما خاتم النبی جین دی بیٹی ہے نا نبی نال واسطہ ہے نا ہی دا نبی نال تعلق ہے. اساں محبوب ایویں کرنے 3 بیٹیاں دا رشتہ خود کیتے ہوئے اپنی مرضی نال تے ایک کف بڑامنا میرے ہوتے ساٹھ رہے ہو اسا خود کف جاگو لینے ہیں اور ایسا کف بڑے سو زہرہ دنیا تا دنیا آخرت چی فخر کرے سی کہ اللہ رہے کو جوہر آخرت جی فخر کرے سی. باری تعالیٰ کیویں کف بڑے سے مصطفیٰ تا خون ہے مصطفیٰ نا تعلق اتنا بیٹی ہے مصطفیٰ دی کوئی بھی یا نبی نہیں آ سکتا جنہ بیٹا ہوئے تے برابری دا دعویٰ کر سکے. فرما نبی نہیں آ سکتا میں محمد تے موجود ہاں یا رسول اللہ فرما لوگوں ابو بکر علی منی وانا منو لوگوں علی مجھ سے ہے میں محمد علی سے ہوں علی مجھ سے میں علی مجھ سے میں علی سے. حضور نے فرمایا یا علی دموں کا دمی لحموں کا لحمی جسموں کا جسم اور اتھا کر
گولڑے دا شہزادہ بولتے فرمایا حب نبی ہے مہر علی، حب نبی ہے مہر علی، مہر علی ہے حب نبی۔ اچھا اتنا کہ ایک گزارش کرنا چاہتا اتنا کہ مہر علی صاحب نے نا رحمت اللہ تعالیٰ علیہ نے اپنا نام نہیں کیتا کہ حب نبی ہے مہر علی، مہر علی اپنا نام نہیں رکھا بلکہ مہر مانا ہے محبت، اتنا مانا کیتے فرما حب نبی ہے حب علی، مہر مانا کیا ہے محبت، بولو کیا مانا ہے مہر مانا؟ حب نبی ہے مہر علی یعنی حب علی، اور مہر علی ہے حب علی ہے حب نبی، نہیں فرق ما بین پیا لحموں کا لحمی دموں کا دمی۔ فرما لوگوں حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ لوگوں اللہ نے جتنے انسان بنائے اللہ نے عالم امر دے اندر ہر انسان دا ایک درخت شجر تخلیق پیدا کی تھے، عالم امر دے اندر ایک درخت ہے جندے جو اللہ نے ہر انسان کو جدا جدا پیدا کی تھے، جتنے انسان اتنے درخت، جتنے انسان اتنے درخت۔ فرمایا لوگوں علی اور میں محمد ایک ہی درخت سے پیدا ہوئے، فرمایا اللہ نے ہر بندے دا شجر تخلیق جدا جدا بڑھائے لیکن محمد اور علی دا شجر تخلیق ایک ہے۔ لوگوں کیوں؟ فرمایا کہ ایسا ہی کو کف بڑھامنا ہا زہرا دا، کف بڑھامنا ہا زہرا دا، اور تعلق مصطفیٰ نال قائم کرنا ہا۔ فرمایا اگر تعلق دی بنیاد دیکھو تا زہرا دا کف بڑھتا بھی علی۔ اگلی گل باری تعالیٰ اگر اچھا رشتہ ہوئے تا مرد دا ہوئے تا وال علی کو اچھا مقام کیویں دے فرما وہ بھی دے چھوڑے نے۔ باری تعالیٰ کیویں مقام تھی سکدے؟ اچھا دا مقام دا خدا دا ہے، خدا دا بیٹھے تو پاک ہے، لم یلد ولم یولد ذات، نبی کو کوئی اچھا بیعت ہی نہیں سکتا اللہ کو علاوہ، کیویں اچھا بنے سے؟ فرمایا سب بیٹے تو پاک ہیں۔ ایویں سمجھ کرے نے کہ اگر زہرا نبی دے گھر جمیے تا علی کو اپنے گھر جمع چھوڑے نے۔ سبحان اللہ کو جا یہ میں تقریر کہیں بئی جا دے کرنا بیٹھا ہوں نا والداد دیکھو سنیے میں نا گھیو دے گھڑے اللہ اکبر۔ فرمایا کہ میں اولاد تو پاک ایسی میں باپ باپ تو پاک، فرمایا میری اولاد نہیں تھی سکتی میرا گھر موجود ہے۔ فرمایا کہ اگر دلہن مصطفیٰ دے گھر پیدا تھئیے دلہے کو اپنے گھر پیدا کر چھوڑے نے ہیں جی ملے برات آسی نہ لوگوں نے کہا ہے کہ اگر اکیسن کے دلہن مصطفیٰ دے گھر دیئے تا اکیسن دلہا خدا دے گھر دائے۔ تو میں اکثر آتا رہنا کہ شکر پڑھو کہ علی دی اممہ کعبے والا آ گئی ہے۔ اللہ دی عزت دی قسم اگر علی دی اممہ نہ آندھی کعبہ چل کے علی دے گھر ویدا، چل کے علی دے گھر ویدا۔ مولوی صاحب پیر سے نے دعا دی تھی دوسرے جذبات جا کے بابا نہیں جے رابعہ بصری دی خاطر کعبہ آ سکتے علی دی اممہ دی خاطر۔ اچھا ایک گل حضور آپ دے قدمہ دے ہاتھ رکھ دے بہت میرے ذہن چاہ گئی ہے ادھو تک کمنٹس نہیں کرنا بڑا ایمان ختم تھی ویسے اگر نہ سمجھ آوے نا اتھا ہی ساٹھ دے بنجائے بہت سارے چیزیں جرے آپ بھلائی بیٹھے ہیں ادھو تک بحث نہیں کرنی میں بحث کرنا اللہ کہنی علی دی ولادت وقت ہے علی دی اممہ کو اللہ نے کعبے بھیج دی نبی دی ولادت وقت ہے حضرت عیسیٰ علیہ السلام دی نبی دی اممہ کو اللہ نے جنگل بھیج دی سمجھ آندی بھی ہے علی دی ولادت دا وقت ہے فرمایا کہ علی دی اممہ تو اٹھی کعبے چوان نبی دی ولادت دا ٹائم آئے فرمایا نبی دی اممہ تے جنگل چوان باری تعالیٰ نبی نبی ہو دے علی بولو تو صحیح علی علی ہے نبی یاد رکھا ہے 1% بھی اگر اساں تھوڑا اتے تلے کیتا میں تا حضور 13 رجب کو بہت بڑا پروگرام تھی دے بہاولپور دے اندر جشن مولود کعبہ اتھا کہ ہر مسلک دا بندہ آدھے علی دے چاہن والے سارے بیٹھے ہوندے مسلک میں اتھا برملا آدھا میں دا یار مبالغہ آ رہی تھا او کرے جن دے کل اپنی شان نہ ہوئے علی دی جنون شان اتنی ہے جنون شان اتنی ہے اللہ دی عزت دی قسم علی دی این دی بھی کوئی تعریف نہیں کر سکتا قیامت 300 آیات جڑا علی دی سی دی شان اتنا حضرت عبداللہ بن عباس بس نعرے دا بس یہ ٹھیک بیٹھن یہ نعرہ یہ 2-4 بندے مرے دن پچھلے تا انتظار بیٹھے کریں دن لنگر آوے نعرہ تکبیر ایک باری سجاد چاہتے نعرہ تکبیر دو میں ہاتھ چاہتے نعرہ رسالت
جشن عید میلاد النبی. علی علی ہے نبی. بولو یہ عقیدہ ظاہر رکھا ہے. ان عقیدے کو قیامت تک قابو رکھنے. علی نبی نہیں بن سکتا، نہ نبی بن سکتا ہے نبی کی مثل بننا. نبی کی مثل علی علی ہے نبی نبی ہے. علی دی شان اتنی ہے اللہ دی عزت دی قسم. میرے مرشد کریم حضور سید احمد سید کاظمی رحمت اللہ تعالی اکثر فرماتے کہ لوگوں میں سب سے زیادہ افضل نبیوں کے بعد ابو بکر کو مانتا ہوں، لیکن سب سے زیادہ محبت میں علی سے کرتا ہوں. اگلے جا رہے 9 محرم کو حضور سید ارشد کاظمی میرے استاد محترم بھی تشریف کہنے باولپور. میں نال جوڑ گیا. میں کہ حضور میں جملہ سندا ہم کہ حضور غزالی زمان دا جملہ ہے، آپ دے والے دے گرامی دا جملہ ہے، تصدیق دا فرماؤ جا کہ کیا یہ جملہ ہے میں بیان کر سکتا یا نہیں کر سکتا. آپ نے فرمایا مولانا تو غزالی زمان کی آپ بات کرتے ہیں، میں آپ کو مصطفیٰ کی بات سناتا ہوں. حضور کی بات نہ سنو. میں کہ حضور سناؤ. فرمایا کہ حضور افضلیت ابو بکر کو دیں دے ہن، محبت زیادہ علی دا. مزہ آندا بے نا کہیں جد انکار دا نہیں تھی نا بیا. جتھا انکار آ وجے نا خیر باد آخری میں برملا بیٹھا آدھا. جتھا انکار آ وجے نا کہیں جا دے بھئی ایکو نہ من لو سمجھائے کہ ساکو غلط رستے دے لے دا پہ. جتھا انکار آ وجے میں اللہ دی عزت دی قسم اپنا عقیدہ درست کرن واسطے اپنی اصلاح واسطے میں تو کو سنے دا پیاں. اگر تمہاری اصلاح سمجھ کی نہیں تھی ویسی نہ سمجھے تو ول میں بری ہدایت میرے رب دے آتے. جی ملے حضرت امام علی مقام کعبۃ اللہ تو چلے نا کربلا دی طرف. آپ نے اپنی نمائندگی واسطے پہلے حالات دا جائزہ گنن واسطے کی کو بھیجے؟ بولو. حضرت مسلم بن عقیل اپنے بھیرا چچا زاد بھیرا کو بھیجے. ٹھیک ہے نا؟ کیوں بھیجے؟ صحابہ بھی موجود ہیں، کہیں صحابی کو کیوں نہیں بھیجا؟ اپنے بھیرا کو بھیجے، کہیں صحابی کو نہیں بھیجا. 8 صحابی ہیں جڑے جنگ کربلا دے اندر شہید ہیں حضرت امام علی مقام دے نال. 8 صحابہ ہیں جنہاں دے نام بھی میں کو آدھے 8 صحابہ شہید ہیں. ہر صحابی دی عمر 70 سال تو زیادہ ہے کیونکہ 61 ہجری جنگ تھی ہے نا. 70 سال تو زیادہ. میں گفتگو کلوز کرنا اپنے بھیرا کو کیوں بھیجے؟ امام کو کیوں بھیجے؟ اہل بیت دا امام کے. صحابی کو نہیں بھیجا، حالانکہ نوکر کو بھیجنا چاہیے تھا. صحابہ موجود ہیں کعبۃ اللہ دے اندر نوکری کرنے واسطے. صحابہ موجود ہیں بھیجنے نا کیوں؟ حسین جان دے ہیں، امام جان دا کہ جڑا کوئی امام مسلم نے خط لکھیا کہ آ ونجو آپ ہندے خط دے گئے نا، امام مسلم دے خط دے گئے نا کہ صحیح حالات سازگارن 40,000 بندہ بیعت کر چکے. حالات سازگارن آپ آ ونجو کوفی لا یوفی پھر گئے. بعد آپ کو خط لکھنا پی آؤ پھر گئے. اگر ایو خط صحابی لکھیا کیا بات ہے، اگر صحابی ویندا صحابی لکھ چھوڑیا صحیح آ ونجو ایمان اللہ ساو کوئی صحابی کو معاف کرے؟ لوگ آکھے نا سی صحابی نے جان کے ساڑھے کے مروائے. واہ حسین تیری عظمت دے قربان، نگاہ حسین تو قربان. اللہ دی عزت دی قسم حسین جان دا ہا کہ صحابی کو لوگ معاف کہنا کرے سن. فرمائے صحابہ تیری عظمت کو بچاون واسطے اپنا بھیرا قربان پیا کرے. ماشاءاللہ سبحان اللہ. اور امام مسلم بن عقیل دی اولاد چوں ہی شیخ معین چوں. کیا بات ہے. بل مزانہ دا بھی اسی گالی سنتا. میں تو آخری گل کرنا چاہنا دوستو. علی دی اماں کو فرمائے کعبے چوان، نبی دی اماں کو فرمائے جنگل چوان. باری تعالی علی نبی ہے، ولی ہے. علی ولی ہے نا، عیسیٰ نبی ہے. نبی دی اماں کو آکی جنگل تے علی دی اماں کو آکی کعبے چ. اللہ فرمایا کہ تو کو پتہ ہی کہہ نہیں. نبی دی اماں کو آکھاں بیت المقدس ون میرے گھر چ ون تے عیسیٰ جمے آ کیونکہ بغیر باپ دے جمدا پی آئی نا. لوگ آکھے نا بغیر خدا دے اللہ دے گھر چ پیدا، بغیر باپ دے اللہ دے گھر چ پیدا تھین والا خدا دا بیٹا خدا دے گھر جمے. خدا دا بیٹا بغیر باپ دے پیدا کیتے انہاں کو آکھے نے خدا دا بیٹا ہے.
باپ جو کہنی دا باپ ماذ اللہ خدا ہے. فرمایا اگر کو پیدا کرنے دا اپنے گھر دے اندر لوگاں دا عقیدہ پختہ تھی ونجے ہا خدا دا بیٹا خدا دے گھر پیدا تھے. باری تعالیٰ کیا اے خطرہ علی دے پیدا تھی ونج کہنا تھی سکتا جیڑا خطرہ ہوتا. فرمایا اے خطرہ ایتا کہنا ہا. کیوں خطرہ کہنا ہا؟ فرمایا اس دین دی تبلیغ کی تھی عیسیٰ نبی نے, اس دین دی تبلیغ کی تھی محمد مصطفیٰ نے. او امت شرک کر سکتے محمد امت شرک نہیں کر سکتے. کیا بات ہے, کیا بات ہے. فرمایا بنا امتوں کو حضور نے اس واسطے فرمایا فواللہ مجھے اللہ کی عزت کی قسم ما خاف ان تشرکوا بعدی, مجھے خوف نہیں ہے کہ میرے جانے کے بعد تم شرک کرو. جیسے شرک دا دروازہ محمد مصطفیٰ نے بند کیتا ہوئے امتی 1400 سال بعد جتنی کوشش کرے مولوی کھول. عرض کرنا چاہتا ہوں کہ مولا علی اور فاطمہ جوڑ ایسا بڑا ہے اللہ دی عزت دی قسم کائنات جیسا جوڑ ہی نہیں ملتا. اللہ نے فرمایا حبیب ایسا نکاح عرشاں دے پڑھا چھوڑے فرش دے دوسرا بھی نکاح چ کرو. جن نے نکاح کی تھے نا اللہ پاک نے فرمایا محبوب ایسا نسل چلے سوں فصل لے ربک ونہر, نسل قیامت تک چل سی. آخری گل نسل قیامت تک چل سی. حبیب ہن اتنا بڑا احسان کیتے سے اساں اپنے قانون ضابطے سارے بدل کے تاری بیٹی چو نسل چلا کے اتنا بڑا احسان کیتے. سارا مہربانی فرماؤ ہن کچھ سجدہ شکر واسطے نمازی ادا کرو. فصل لے نماز بھی پڑھو حبیب, نماز بھی پڑھو لربکا. فرمایا حبیب نماز عام لوگاں والی نہیں لربکا جڑی خالصتاً میرے واسطے ہو. ونہر فرمایا حبیب نماز سلام دے ختم تھیون والی بھی نہیں. ونہر نماز ہوئے جن دی ابتدا تا اللہ اکبر دی تھی وے انتہا سلام دے نہ تھی وے. ونہر قربانی دی تھی دیکھا نا, قربانی علیحدہ سبجیکٹ ہے, نماز علیحدہ سبجیکٹ ہے. آیت ہی کی ہے, آیت مک دی ہے نا مضمون ختم کریں دی, اگلی آیت شروع تھی دی بیا مضمون شروع تھی دے. اتنا ہی کی آیت فصل لربکا ونہر. حبیب ساکو عام نماز نہیں چاہیے دی, ساکو قربانی والی نماز چاہیے دی. مصطفیٰ نے فرمایا زہرا اللہ دا احسان ہے تو, اللہ نے احسان کی دے میری نسل تیرے جو چل سی. نماز بھی پڑھنی ہے قربانی بھی دیونی ہے, نماز بھی قربانی والی پڑھنی ہے. عرض کیتا بابا نماز بھی پڑھ سوں اور قربانی بھی دے سوں. نماز بھی ایسی پڑھ سوں آج تک کہیں نہ پڑھی ہو سی, قربانی بھی ایسی دے سوں آج تک کہیں نہ ادا کی. پریکٹس شروع کر دیتی ہے. رات مک گئی ہے سجدہ نہیں مکیا, رات مک گئی ہے رکوع نہیں مکیا. سیدنا امام حسن عرض کریں امی جان میں پوری زندگی ڈٹھے توڑے راتاں دے سجدے نہیں مک دے, راتاں دے قیام نہیں مک دے, لیکن جتنا بھی عبادت جڑے ویلے عبادت کیتے ہوئے اپنے واسطے دا کچھ نہیں بھی منگیا, جنن بھی منگ دے وے حضور دی امت واسطے منگ دے وے. فرمایا پتر میں کو اے رسا جی کو اللہ نے حسن سما بیٹا دیتا ہوئے او کو بیا کیا چاہیدہ ہے, جی کو اللہ نے علی سما شوہر دیتا ہوئے او کو دنیا دے بیا کیا چاہیدہ ہے, جی کو محمد مصطفیٰ سما باپا دیتا ہوئے او کو بیا کیا چاہیدہ ہے. فرمایا بیٹا پریکٹس کرنی ہے, میں تو کو تربیت بھی کرنی ہے. میرے رب نے تقاضا کی تے نماز بھی پڑھنی ہے تے قربانی بھی دینی ہے, اور نماز ہی قربانی والی. میں پہلے عرض کی تے آخری گل 2 منٹ دے اندر ختم کرنا چاہتا, اوے لفظ دہرانا چاہتا. 10 صورتاں جنہ دا اختتام رے دے تھی دے. کتنے صورتاں ہیں؟ اور انہاں 10 صورتاں دے وچوں انا اعطینا کل کوثر 10ویں صورت ہے, اور ان دے ہر آیت دے حرف ڈا ہیں. انا اعطینا کل کوثر فصل لربک ونہر ان شانئک هو الابتر. اور الف با تا سا حروف تہجید وچوں را دا وی 10واں نمبر ہے, را دا وی 10واں نمبر ہے. ان دا ڈا محرم نال تعلق کیا ہے جڑا رب نے تقاضا کیتا نا فصل لربک ونہر. حبیب نماز پڑھنی ہے اور نماز ایسی پڑھنی ہے. اس واسطے تو حضور نے فرمایا نا کال حسین منی وانا لوگوں حسین مجھ سے ہے میں حسین سے ہوں. فرمایا کربلا دے اندر لوگ آدھر سی ترے نہیں پیاس رہ گئے. اللہ دی عزت دی قسم میں کو تکلیف تھی دیئے, میرے دل کو تکلیف تھی دیئے. ترے نہیں پیاس. حسین 40 نہیں 40 سال پوری
پوری زندگی کوئی پیاسا رکھے میرے حسین کو کوئی تکلیف نہ تھی سکتی ہے اللہ دی عزت دی قسم حسین کو نہ دیکھو تو سامنے دے نہ دے نصر دی اندر پودا کی نڑواسے سی پودا دے اسی ایسا پودا دے جی کو گرمی بھی نہ لگے تے سردی بھی نہ لگے بابا کربلا دے جڑا پھل تے پودا کھڑا نا اے باغ دا دیکھو کس گلشن وچ آیا ہا سیدہ زہرا پاکن ابا جان کوئی نکرانی دیو فرمایا زہرا میں نکرانی دین دا وظیفہ پڑھ گیا کر کری تھک سے کہنا نہ تے کو پیاس لگ سی ایڈی سی گرمیاں دے اندر موٹے کپڑے سردیاں دے اندر پتلے کپڑے پہنے ہیں آج لوگوں نے آج کہتا حضور ایک کیا تھی گئے فرمایا حضور نے دعا دی تھی کہ مولا میرے علی کو نہ گرمی لگے نہ سردی لگے بابا حسین اس چمن دا پھل لے جیتھا نہ گرمی لگ سکتی ہے نہ سردی لگ سکتی ہے اللہ دی عزت دی قسم باقی حسین آخری ٹارگٹ ہا یزید دا پہلا تے آخری ٹارگٹ ہا حسین دا یزید دا ٹارگٹ بھی حسین آن امام حسین بھی خود بھی جان دیا کہ یزید دا ٹارگٹ میں ہاں سوالے پیدا تھی دے 71 کیوں قربان کرے اگر ٹارگٹ حسین سمجھ دے ہن کہ میں ہاں 71 کو تو بچا سکتے ہیں نا پہلے قربانی دے میں ہاں بابا امام علی مقام نے 71 تک کیوں نہیں گئے اس واسطے نہیں گئے آپ بار بار یزیدہ کو آدھے رہ گئے کوئی یزیدیوں ایک قتل کر لیتے ہوئے دوجا شہید کر لیتے ہوئے کوئی گل نہیں 71 شہید کر لیتے ہوئے ہن بھی حسین معاف کرن واسطے تیار ہے تو سب میرے بالا کو شہید کی دے میں وارث زندہ ہاں ہن معافی مانگو جنتی ضمانت دا اعلان کرے نا میں وارث زندہ ہوئے قتل معاف کر سکتے پر میں وارث زندہ ہے کوئی گل کہ نہیں 71 ہن معافی تسا مانگو کوثر میں ملے لیکن جیولے تسا میں کو قتل کر دیتا اول وارث جیولے مار کڑو تو معاف کون کرے حسین معافی دے من واسطے کھڑتے رہ گئے اللہ دی عزت دی قسم حسین کو حسین کہوں تو یہ حسن پہ ہے حسین کہوں یہ حسن پہ ہے مہربانی حسین کو جوان کہوں تو ناز کرتی پھرے جوان لوگ آدن اگلے جارے ایک ذاکر ای تقریب پہ کریں دائی ہیں سی حسین سی اندھیرے دا چراغ میں کہ یار اندھیرے دے اندر تو ایک چھوٹا جیا چراغ ہی جلا دے تو وہی روشنی دیں دے حسین اندھیرے کا چراغ نہیں ہے حسین اس وہڑے کا چراغ ہے جہاں چراغ رسالت جلتا تھا حسین بڑا بہادر ہے سی بہادر حسین دی بہادری دا میں تو گزرا ماں بابا بس دلہ دے اندر بہادری نہیں کھامنا کوئی کمال کہنی حسین اس ویڑے دا بہادر ہے جتا علی شیر خدا را دے کنجوساں دے اندر کوئی اگر ٹافی بھی دیکھے دا لوگ آدھر بڑا سخی ہے بابا لوگ اس حسین اس ویڑے دا سخی ہے جتا علی اللہ دا ہاتھ ران دے بات صورتاں دے اندر کوئی تھوڑا جیا پاؤڈر بھی لا کرے نا وہ بھی خوبصورت لگ دے لوگوں حسین کئی بد صورتاں دا ہسی نہیں حسین اس خاندان کا ہسی ہے جہاں ودہا واللیل اذا سجا والا محمد رہتا تھا سدھے رستے تے صحیح سدھے رستے تے ہون آئے ہیں جڑا راہ چننا ہا او چن آئے ہیں آج جبریل ساری زیارت کر اسا ذکر حسین دا سن آئے ہیں میں بارے دیگر آپ دا شکریہ سی آپ نے میرے کو نوکری دا موقع عطا فرمائے اللہ تعالیٰ آپ دا آستانہ قائم و دائم رکھے آپ دے دادا مرشد کریم دا فیض تا قیامت جاری و ساری رکھے اللہ تعالیٰ اور بارے دیگر میں مشکور میاں محمد اظہر ہاشمی صاحب دا جنہاں نے ساکو یہ ماحول دیتے اجڑے دلہ کو آباد کرن دا اللہ تک کو آباد رکھے پوری کمیٹی کو آباد رکھے اللہ میری حاضری قبول فرماوے وآخر دعوانا الحمدللہ